علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑا بیت اللہ دا حج کردا ہے اللہ انہوں گناہاں تو انجی پاک فرما دیندے نے تے جیڑا حج نہیں نہ کردا اے بھی اہمیت سمجھو حج بیت اللہ دی۔ کئی لوگ نے رب نے ارباں خرباں دا مالک بنایا ہے نہیں نصیب تے بیت اللہ دا حج کرنا نصیب نہیں۔ اہمیت کیا ہے بیت اللہ شریف دے حج دی؟ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جان بوجھ کے حج نہیں کردا پیسہ ہے وقت ہے جوانی ہے طاقت ہے صحت ہے حضور فرماندے نے جڑا جان کے حج نہیں کردا او دی مرضی بھاویں یہودی مر جائے بھاویں عیسائی ہو کے مر جائے وہ مسلمان نہیں فوت ہوئے گا۔ اندازہ کیجئے ایتھے کتنے بلین ملین دے مالک فیکٹری چلانی جاندا ہے کاروبار کرنا جاندا ہے زمین ڈنگر پانڈا سانبنا جاندا ہے نہیں جاندا تے بیت اللہ دے حج دی اہمیت نو نہیں جاندا۔ میں جی ایک کتاب دے وچ پڑھ رہا سا اللہ دے ایک ولی حضرت شفیق بلخی رحمہ اللہ تعالی فرماندے نے میں بیت اللہ دے حج دے واسطے گیا تے مکہ پاک دے سفر دے دوران میری ملاقات ایک ایسے لولے لنگڑے اپاہج بندے دے نال ہوئی جدیاں لتاں تے پیر ایک قدم دی مسافت نہیں چل سکدے۔ اے اپاہج اپنے بدن نو گھسیٹدا جا رہے ہیں۔ میں پوچھیا کتے جا رہے ہیں؟ کہندا بیت اللہ دا حج کرن جا رہے ہیں۔ میں پوچھیا اور کتوں آئے؟ آندا میں سمرقند تو آیا۔ اے ازبکستان دا ایک صوبہ ہے سمرقند۔ اللہ اللہ سمرقند تو آئے؟ میں موجودہ نقشے نو چیک کیتا مکہ مکرمہ تو سمرقند دا فاصلہ 4417 کلومیٹر بنتا ہے۔ یار اندازہ کیجئے اسی صحت والے پیسے والے مال دولت والے تے حج کرنا نصیب نہیں ہے۔ کوٹھیاں تے کوٹھیاں پاندا جاندا ہے تے زمیناں تے زمیناں خریددا جاندا ہے نہیں توفیق تے بیت اللہ دا حج کرن دی توفیق نہیں۔ 4417 کلومیٹر دا فاصلہ ہے۔ اے اپاہج اپنے اس جسم نو گھسیٹ دیا مکہ پاک دی طرف جا رہے۔ شفیق بلخی رحمہ اللہ فرماندے نے میں پوچھیا کدوں دا چلے ہیں؟ آندا 10 سال ہو گئے نہیں۔ میں پوچھیا سفر دور نہیں ہو لگتا؟ آندا جدے گھر دی زیارت دا شوق ہے بیت اللہ دی زیارت دا شوق دوریاں رہن ہی نہیں دیندا۔ میں آکھیا تو اپاہج تے معذور ہے۔ آندا جدے نام دی محبت تے چلا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ جڑے رب دی محبت مینوں بیت اللہ دی طرف لے کے جا رہی ہے۔ 10 سال ہو گئے نے ملکاں دے ملک تے شہراں دے شہر ٹھڈے دھکے کھاندا جا رہا وا تے ہن بیت اللہ دے قریب پہنچن والا وا تے مینوں اپنے اپاہج تے معذور بندہ بھی دکھ نہیں جدے نام دی محبت دے وچ جا رہا مینوں اس اللہ دا سہارا ہی کافی ہے۔ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ میرے آقا فرماندے نے بیت اللہ دا لوگو حج کریا کرو۔ یہ بھی فضیلت دا ایک پہلو ہے۔ مسند ابو یعلا دی ایک روایت نوٹ فرما لو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے جڑا حج تے جائے تے راہ دے وچ ہی فوت ہو جائے
فلائٹاں جا رہی نے حاجیاں دیاں، دعا کرو اللہ ساریاں نو میدان عرفات دی حاضری نصیب فرما دے، اللہ وقوف عرفات دی توفیق نصیب فرما دے، اللہ جویں ایتھے بیٹھے ہم مینا تے مزدلفہ دے وچ بھی جمع فرما دے اجے میرے آقا فرماندے نے جڑا حج دی تیاری کر کے اپنے گھروں نکلدا ہے تے راہ دے وچ اللہ دا حکم آ جائے تے فوت ہو جائے، قیامت تک ہر سال اللہ اے دے نامہ اعمال دے وچ حج دا ثواب لکھ دے رہندے نے۔ اس سال جدو فلائٹاں شروع ہوئیاں نا، انڈونیشیا دی پہلی فلائٹ آئی تے فلائٹ دے وچ بہندے ہی ایک اللہ دا بندہ اللہ نو پیارا ہو گیا، جیڑا حج دے سفر دے دوران فوت ہو جائے۔ میں تے پچھلے سال حج تے کئیاں نو ویکھیا ہے، احرام بنیا کوئی مینا دے وچ سا برابر کردا ہے، کوئی عرفات دے وچ فوت ہو رہا ہے، کوئی مزدلفہ دے وچ فوت ہو گیا ہے، کوئی جمرات دے سفر دے وچ فوت ہو جاندا ہے، کوئی بیت اللہ دا طواف کردے ہی فوت ہو جاندا ہے۔ واہ میرے اعمال کا اے تیریاں تقسیماں نے، قسمتاں تے اگے بڑیاں جنہاں نو حج دے واسطے تسی بلا لیندے ہو، تے جڑے حج دے سفر دے دوران فوت ہو جان میرے آقا فرماندے نے قیامت تک ہر سال دا حج انہاں دے ثواب دے وچ لکھیا جاندا ہے۔ اے حج کرن والے خوش نصیب جدوں آندے نے اللہ فرماندے نے او حاجیو تسی میرے مہمان ہو، اللہ نے تانوں بلایا تے تسی آ گئے، ہن جو منگ دے جاؤ گے اللہ حاجیاں نو عطا فرمان دے جان۔ ایک دعا نہ کر لئیے پھر میں اپنی گفتگو اگے شروع کراں۔ اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو، آمین کہہ دیو۔ اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو، ساڈی اے ہوئے دعا مولا لے جائے سب نو، جہاز وچ بہ کے جدو مکے جاواں گے بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے، گل پا کے احرام لا کے اپنی پگ نو، اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو، تے گل بڑی پیاری اور لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں، ایک چادر حاجی نے لک بنی ہے ایک کتے لئی ہے تے آندا لبیک اللہم لبیک، لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں، فکر دنیا دے سارے موقع کے آئے ہاں، ختم کر کے آئے اپنی سج دج نو، اللہ سانو بھی بلا لے اساں جان، آمین کہہ دے جے کسے دی آمین قبول ہو جائے، اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو، ساڈی اے ہوئے دعا مولا لے جائے سب نو، جدو انشاءاللہ اللہ دے بندے بندیاں بیت اللہ حج دے واسطے پہنچ جان گے تے آندے نے اسی حاضر اسی حاضر تیرے در تے سونے آم، تیرے در جیا ہور نہیں کوئی در سونے آم، دے لبیک دی توفیق ساڈی شاہ رگ نو، اللہ سانو بھی بلا لے اساں جان حج نو، ساڈی اے ہوئے دعا مولا لے جائے سب نو، تے جدو حج تے عمرہ کرن والے ہو حج عمرے تو فارغ ہو جاؤ تے دعا رب دے بندے کر دینے ساڈے حجاں نو ربا تو قبول کر لئی،
ساڈے حجاں نوں ربا تو قبول کر لیں، ساڈیاں دعاواں نوں قبول تو ضرور کر لیں، پاویں رحمت دی نگاہ نہ ویکھی ساڈے چج نوں، پاویں رحمت دی نگاہ نہ ویکھی ساڈے چج نوں، سانو اللہ نے بلایا اساں جانا حج نوں، ساڈی ہوئے دعا مولا لے جائے سب نوں، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، جنوں اللہ تعالی نے توفیق عطا فرمائی ہوئے وہ بیت اللہ دا حج ضرور کرے، ومن کفر جنوں حج دی اہمیت دا اندازہ نہیں، فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ پروانے ہو ایک گل ہور نوٹ کر لیا جے، بیت اللہ دا حج پیسیاں دے نال نہیں جے ہوندا، ایس کتاب دے اتارن والے اللہ دی قسم جے مقدراں تے نصیباں دے نال ہوندا ہے۔ میں تے سوچنا جدو بیت اللہ جانا لوگاں دے نال گل بات ہوندی ہے نا، کوئی کہندا میں ریڑی لانا تے کمیٹیاں پا کے تے پیسے جوڑ کے میں بیت اللہ دی زیارت دے واسطے آیا،